إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ، اور اگر تم شک میں ہو، مما نزلنا علی عبدنا، اس چیز دے اندر جو اسی اپنے بندے تے نازل فرمائی، فاتو بسورۃ من مثلہ، پس لے آؤ کوئی ایک صورت اس جیسی، وَدُعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ، تے اللہ تو سوا اور جتنے بھی تواڈے معبود سب نو بلا لو، ان کنتم صادقین، اگر تسی سچے ہو، فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا، اگر تسی ایسا نہیں کر سکے تو ہرگز ایسا نہیں کر سکو گے، فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، پس بچ جاؤ اس اگ دے کولوں جدا ایندھن لوگ تے پتھر، اعدت للکافرین، تیار کیتی گئی ہے کافراں واسطے. وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، اور خوشخبری سنا دیو نہ لوکانو جو ایمان والے نیک عمل کرن والے، اَنَّ لَهُمْ جَنَّاتٍ، بے شک انہاں واسطے جنتاں نے، تجری من تحتها الانہار، جنہاں وچ نہراں چل رہیاں نے، کلما رزقوا منها من ثمرۃ رزقا، جس وقت جنت دے اندر انہاں نو پھل میویاں دا رزق دتا جائے گا، قالوا ھذا الذی رزقنا من قبل، تو یہ کہیں گے اے پھل میوے تو او جو اس تو پہلا اسی دیکھ چکے ہیں،
وَأُوتُوا بِهِ مُتَشَابِهًا، اور اے پھل میوے دنیا دے پھل میویاں دے ہم شکل ہون گے۔ وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَہَّرَةٌ، اس دے اندر اونا واسطے پاک بیویاں ہون گیاں۔ وَهُمْ فِيهَا خَالِدُونَ، اور ہمیشہ ہمیشہ جنت چ رہن گے۔ ان اللہ لا یستحیی، بے شک اللہ تعالیٰ دی ذات نہیں شرماندے، ان یضرب مثلا ما بعوضۃ، ایک او مثال بیان کرن کسے مچھر دی، فما فوقہا، یا اس تو اوپر نیچے اور، فَأَمَّا الَّذِينَ آمَنُوا، پس لوگ جڑے ایمان والے نے، فَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِن رَّبِّهِمْ، او جان دینے کہ جو کچھ بھی ہے انہاں دے رب دی طرفوں حق اور سچے۔ وَأَمَّا الَّذِينَ كَفَرُوا، لیکن جڑے لوگ کافر نے، فَيَقُولُونَ، او اے گل کہندے نے، ماذا اراد اللہ بہذا مثلا، اے انج دیاں مثالاں بیان کر کے اللہ دا کی ارادہ ہے، یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا، کئی طرح لوگ تے گمراہ بھی ہو جاندے نے اور اللہ کئیاں نو ہدایت بھی نصیب فرما دیندے نے۔ وَمَا يُضِلُّ بِهِ إِلَّا الْفَاسِقِينَ، اور گمراہی انہاں لوکاں دا مقدر ہے جڑے لوگ نافرمان نے۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم وفقنا لما تحب وترضى، اللہ اللہ ربی لا اشرک به شیئا۔ اللہ دیاں حمداں ثناواں جس طرح میرا سونا خالق اور میرا مالک میرا رب تعریفاں دے لائق ہے، درود و سلام انگنت لا تعداد بے شمار امام الانبیاء محبوب خدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ سورت بقرہ دیاں آیات اس موقع تے تلاوت کیتیاں گئیاں، تیسرا رکوع اور تیسرے رکوع دیاں پہلیاں دو آیات پچھلے خطبہ جمعہ دے اندر انہاں تے گفتگو ہو چکی، اور بلا تمہید آج دی اے دو آیات طیبات انشاءاللہ العزیز صرف دو آیات نہیں، اللہ نے توفیق عطا فرمائی تو خیال ہے کہ انشاءاللہ کئی ایک رکوع جڑے نے او احباب نو انشاءاللہ سنان دا ارادہ ہے بے توفیق اللہ تعالی۔ اللہ دے کولوں اے دعا ہے کہ اللہ ساری زبان تو او الفاظ جاری فرما دے جنہ تے رب راضی ہے اور جنہ واسطے ساڈا فائدہ دنیا آخرت دا اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ تو سب تو پہلا رب کریم نے اس مقام تے کیونکہ سورت بقرہ دا جدوں آغاز کیتا ہے تو ادوں اللہ فرماندے نے ذالک الکتاب لا ریب فیہ، ویکھ لیں، دھیان کر لیں، سوچ لیں، اس کتاب دے اندر کوئی کسی قسم دا شک و شبہ نہیں۔ تو اس مقام تے جو میں آیات دا آغاز کیتا ہے رب کریم اعلان فرما رہے نے،
اللہ فرماندے نے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا، اگر تانوں اس بات دا کوئی شک ہے جو اساں اپنے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل فرمایا، اگر تانوں اے تے شک ہے، اگر تسی مشکوک ہو دے بارے جو اسا اپنے پیغمبر تے نازل فرمایا ہے تے جاؤ، پھر ایک اعلان ہے، اللہ فرماتے ہیں فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، میرے نبی تے نازل کردہ قرآن دیاں اے جڑیاں سورتاں نے، انہاں سورتاں دے وچوں کوئی ایک سورت اس جیسی نازل فرما دے، تسی بھی بنا کے دس دو۔ اتھے لفظ نے فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، مثلِهِ دے لفظ نے، یعنی اس جیسی، اس دی مثال، اے دے نال ملتی جلدی۔ لفظ دے بندے بنا ہی لیندے نے، جملے تے لوگ جوڑ ہی لیندے نے، کلام تے لوگ دنیا تے بڑے بڑے پیش کیتے تے اگوں بھی لوکاں نے پیش کرنے نے، لیکن سوال یہ وے کہ مثل ہی اس جیسی کلام ہوئے، اس جیسے کلمات ہوں، اس جیسا جدی مثال نہ ہوئے دنیا کے اندر، دنیا کے اندر جدی مثال نہ ہوئے۔ حضرات توجہ فرمانا، تو اگر میں صرف مختصر الفاظ کے اندر قرآن دی عظمت حوالے دے نال گل کراں تو یہ ہے کلام میرے اللہ دی، اور آندے نے ملوک الکلام کلام الملوک ہے، جیڑی بادشاہاں دی کلام ہوندی ہے نا، وہ کلام کلامہ دی بادشاہ ہوندی ہے۔ یعنی دنیا دے اندر اگر عام بندہ گل کرے تو او دی گل دا وزن ہور ہوندا ہے، اگر کوئی کسی ملک دا سربراہ، کوئی صدر اور کوئی بادشاہ گل کرے تو او دی گل دا وزن کچھ ہور ہوندا ہے۔ لوگ کہتے ہیں یار وزیر اعظم نے گل کیتی ہے، صدر پاکستان نے گل کیتی ہے، اگرچہ آج کل ہونے انہاں دیاں بھی گلاں تے اعتبار کوئی نہیں رہ گیا۔ بڑی گل ایک بندے نے کیا نہیں کیتی، وہ صدر سی کسی اپنے دور دا، توجہ فرمانا، اپنے دور دا صدر رہا پاکستان دا۔ ایک دن انہوں صحافی سوال کردے نے، جناب صدر محترم آج تسی گل ہور کیتی ہے، کل تساں گل ہور کیتی ہے، صبح گل ہور ہوندی ہے، شام نو گل ہور ہوندی ہے۔ انہیں بڑا کمال دا جواب دیتا، انہیں کہا بھائی اسی گلاں ہی کرنے ہیں، کیڑی حدیث پیش کرنے ہیں۔ پتہ چلیا کہ دنیا دے اندر پاویں کوئی بندہ کتنی بھی عزت تے عظمت دا مالک ہوئے نا، او دی گل دا اعتبار کوئی نہیں، اگر کسی دی گل دا اعتبار ہے نا، او عرش والا خدا ہے یا مدینے والا سونا مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم، انہاں دیاں گلاں دا اعتبار ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو آئیے حضرات، فرمایا من مثل ہی، اس جیسی، تو چونکہ ایک کلام رحمان دا، تو رحمان شہنشاہ بادشاہاں دا بادشاہ، مالک الملک میرا اللہ، تو جدوں اس اللہ دی مثال کوئی نہیں تے ایمان نال بولیے اس اللہ دی کلام دی بھی مثال نہیں ہو سکتی۔ سنیے اللہ دا قرآن اعلان فرمایا ہے، اللہ فرماتے ہیں فَلَا تَضْرِبُوا لِلَّهِ الْأَمْثَالَ، لوگو اللہ دیاں مثالاں نہ دیا کرو، اللہ دیاں مثالاں دینا توانوں سے بھی نہیں دیندہ، حق ہی نہیں بندہ۔ جویں دنیا دے اندر لوگ مثالاں دے دینے، پتہ کی آندے نے جناب ویکھو نا، جے چھت تے چڑھنا ہوئے نا تے چھت تے چڑھن واسطے سیڑھی دی لوڑ پیندی ہے، بھائی پوڑی دی لوڑ پیندی ہے چھت تے چڑھن واسطے، بغیر سیڑھیوں بندہ چھت تے چڑھ نہیں سکدا۔ ایویں جے رب نو ملنا ہوئے تے رب بھی ڈائریکٹ نہیں ملدا، راہ واسطے پانے پیندے نے، تے رب نے قرآن اندر اعلان فرما دیتا اور میریاں مثالاں دے دے ہو فَلَا تَضْرِبُوا لِلَّهِ الْأَمْثَالَ، او
اس اللہ دیاں مثالاں دینیاں بندیاں ہی نہیں. کیوں؟ اس واسطے کہ اللہ فرماتے نے نحن اقرب الیہ من حبل الورید. او دیاں مثالاں دینا اس واسطے نہیں بندا کتھے پوڑیاں لائے گا چھت تے چڑھن واسطے اس رب تک پہنچن لئی جڑے درمیان چ واسطے پائے گا اس رب تک جان لئی تو راج جڑے بھی اسباب لائے گا نا اے منو ایمان نال دسی اپنی زبان نال آپ بولنے کہ رب دلان دے وچ وسدا ہے نہیں تو نہ بول رب دا قرآن اعلان کر رہا ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. او کائنات دے لوگوں اسی تے لوکاں دے دلان دے وچ وسنے ہاں. اس واسطے نہ بندیاں نو دور جان دی لوڑ نہیں اے دل بستی یا مالک مولا دی اینو سمجھی نہ قبر شاہ دولا دی. کی سمجھنا ہے کہ تیرا دل ہے تے تیرے دل وچ تیرا رب وسدا ہے. اور سونے جڑے دل وچ رب آ جائے تے دل وچ ہور نہیں آ سکدا. اللہ اکبر. میرے علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ کمال دا جملہ ارشاد فرمایا آندے نے لوگوں اسی چھوٹے لوگ ہیں ساڈا دل بھی چھوٹا ہے. ساڈے دل دے اندر یا آسمان والا خدا وسدا ہے یا مدینے والا مصطفیٰ وسدا ہے. اسا اینا دونوں نو جگہ دیتی اپنے دل دے اندر. ساڈا دل پتیلے جڑا نہیں کہ جناب اے دے اندر جے تسی جو دل کردا جے اے دے وچ پلا لو پلا بنا لو. اے پلا بنان واسطے دل نہیں ہے. اس دل دے وچ یا رب وسدا ہے یا رب دا سونا مصطفیٰ وسدا ہے صلی اللہ علیہ وسلم. حضرات آئیے ذرا توجہ فرماندے جانا. اللہ فرماندے نے نحن اقرب الیہ من حبل الورید. کتے پوڑیاں لانیاں نہیں میں تے تیرے دل وچ وسنا وا. کمال دی گل کیتی ایک مولانا نے فرماندے نے آج تیرا اینا پوڑیاں دے اوتے یقین تے اعتماد نا. آندے نے جڑا مولوی نہیں مندا او دے گل تے ذرا ایک پوڑی دا ڈنڈا رکھ تے اوتے کو 2-3 من دا مولوی چڑھا دے تے اونوں کیا ہون چڑھ تے پہنچ چھت تے رب نو ملن لئی. یہ تھلے دی جے جان نہ نکل جائی تے پھر کہنا لوگوں اے بناوٹیاں گلاں نے لوکاں دا ایمان خراب کرن والیاں گلاں نے. اس واسطے آئیے فرمائیے فلا تضرب للہ الامثال. اوے اللہ دیاں مثالاں نہیں دئی دیاں دنیا دے اندر جاہل بندے نے رب دیاں مثالاں دیندے آندے جناب ڈی پی او نو ملنا ہووے سی پی او نو ملنا ہووے یا کسے وزیر و مشیر نو ملنا ہووے تے پہلا راہ وچ سانو سفارشی ڈھونڈنے پیندے نے. فلا تضرب للہ الامثال. رب فرماندے نے تینوں سفارشی ڈھونڈن دی لوڑ ہی کوئی نہیں. وقال ربکم ادعونی استجب لکم. رب فرماندے نے ڈائریکٹ منو آوازاں مار میں تیریاں دعاواں قبول کرن والا. وقال ربکم ادعونی. رب اعلان فرماندے سونیا میری مخلوق اندر اعلان کر دے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. جدوں میرے بندے تواڈے کولوں پوچھ دے نے ساڈا رب کتھے وے انہاں نوں کہہ دیو رب ڈھونڈن دی لوڑ نہیں رب تواڈے اندر ہی وسدا ہے. کتے جام دیاں لوڑاں نے ضرورتاں نہیں. اللہ اکبر کبیرہ. مرضی ہووے جے رب کول جاون دی پیری جتی بھی لوڑ نہیں پاون دی. حضرات رب نو جان لئی رات دیاں ہنیریاں دے اندر تینوں کو سوچ آ گئی ہے کوئی ٹینشن کوئی بیماری کوئی مشکل ہے کوئی پریشانی ہے تے رب نے
گھر دے اندر ہی آ جا وضو کر لے مصلا بھی وچھایا جاندا ہی تے وچھا لے نہیں وچھایا جاندا تے پھر بھی کوئی لوڑ نہیں اللہ اپنی زمین نو تیرے واسطے سجدہ گاہ بنا دیتا ہے اے تے سر سٹ دے زمین تے اپنا نک تے متا رکھ تے رب نو کہ اللہ میں ایتھے کو آ سکدا ساں زبان دیاں بولیاں بول سکدا ساں اللہ میریاں لوڑاں نے تو جان لے اللہ میریاں حاجتاں تو جان لے اللہ میریاں ضرورتاں تو جان لے الہ العالمین یہ تیرا نبی یونس ورگا مچھلی دی کے پیٹ دی قید اندر ٹر جائے دنیا دی پہنچ تو دور ہو جائے اللہ مچھلی دے پیٹ وچوں نبی یونس نو صحیح سلامت زندہ بار لے اون والا تے تو ہی ہے نا اللہ کنے سال نبی یعقوب روندا رہے اپنے پتر واسطے رب دا نبی ہے ایتھے گلاں ولیاں دیاں نہیں رب دا نبی یعقوب ہے اے رویا تے اکھاں دی بڑائی بھی مک جاندی ہے اے دے باوجود 1 سال 2 سال 3 سال 10 سال 20 سال 30 سال عرصہ گزر جاندا ہے تے کسی اگے ہاڑے نہیں پائے کسی اگے ترلے نہیں پائے تے کی آندے نے انما اشکو بسی وحزنی اللہ اللہ میں رونا بھی تیرے اگے وے اللہ میں کرلانا بھی تیرے اگے وے اللہ میرے آنسو بھی تیرے لئی اللہ میریاں جھولیاں پھیلیاں نے تیرے لئی اللہ میری زبان دے دکھڑے دے الفاظ بھی تیرے لئی نے سونے ربا میریاں کھاندہ نور مینو واپس لٹا دے مانا کی اللہ میریاں کھاندہ نور تے میرا یوسف مینو ملا دے پر ایمان نہ دسے آجے اللہ نے اپنی رحمت کی چادر نل نبی یعقوب دے اترو صاف کی دے کہ کوئی نہ کیوں بھئی اللہ نے اپنی رحمت کی چادر نل نبی یعقوب دے آنسو صاف کیتے 2 پتر گئے سن رب نے 2 دے 2 ہی واپس ملوا دیتے اس واسطے اور رب حضرات توجہ فرمانا فلا تضربوا للہ الامثال اوے اللہ دیاں مثالاں نہ دیا کرو اگے فرمایا پنجے سے پارے دے اندر کیوں نہیں مثالاں دینیاں فرمایا لیس کمثلہ شیء اس واسطے کہ اس رب دی مثل ہی کوئی نہیں اور رب جیسا کوئی نہیں جیڑا کم رب کر سکدا دنیا دی کوئی طاقت کر سکتی نہیں کر سکتی رب جیسا کم رب جیسی ذات بھی کوئی نہیں تے رب دیا صفات رکھن والا کوئی دنیا دے اندر رب دی صفت بھی کوئی نہیں رب بھی با کمال او دا کلام بھی رب بھی بے مثال او دا کلام بھی رب دی مثال بھی کوئی نہیں تے رب دے کلام قرآن مجید دی مثال بھی کوئی نہیں جدو اللہ دیاں اپنیاں واریاں آئیاں تے رب نے فرمایا لیسا کا مثل بس ایسے جملے تے غور فرما لو لیسا کا مثل ہی شیئن لیسا کا مثل ہی او دی مثال نہیں جدو اللہ دے قرآن دی واری آئی اللہ فرما دینے وَإِن كُنتُم فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأَتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ ایتھے بھی اللہ نے لفظ مثل لے آمدہ ہے قرآن دی واری آئی تھی ایتھے بھی لفظ مثل ہے جدو رحمان دی واری آئی تھی ایتھے بھی لفظ مثل ہے رحمان جیسا بھی کوئی نہیں رحمان دی کلام قرآن جیسا بھی کوئی نہیں اے جیو کمال ویسے قرآن دی عظمتاں باسے دیتے اینی گل سمجھ لے رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دینے آقا فرما دینے جیڑا بندہ بیٹھے رب دا قرآن کھول کے جیڑا بندہ بیٹھے رب دے قرآن دیا تلاوتاں یا زبانی پہ کر دے یا اتوں بیٹھ کے پہ کر دے رب دے قرآن دیا تلاوتاں کری جا رہے ہیں اور نہ اپنے واسطے کچھ منگ دے نہ اپنی بیٹی تے پتر واسطے کچھ منگ دے نہ اپنے ماں دے پیو واسطے کچھ منگ دے نہ اپنی ذات لئی کچھ منگ دے میرے رب اعلان فرما دینے اور میرے ملائکہ اینو میرے قرآن دی تلاوت کو لو فرصت کوئی نہیں لہذا اے دیاں جنیاں بھی حاجتاں نے میرا باپ پوریاں فرما دینا
اے ہے کلام خدا دی برکت. بس ساڑی بد نصیبی ہے وہ خدا دی قسم ہے کہ ساڑی قرآن مل توجہ ہی نہیں. دو کام کر لیا کر, نمازہ دی پابند بن جا اور نبی رب دی توحید دے اتے قائم ہو جا. دو کام نے. نمبر 2 ہوتے نے نمبر وے رب دے قرآن دیا تلاوتہ نہ چھڑیا کر. چلدا پھردا پٹھے بڑھنا تا یا پٹھے کترنا تا یا اپنے ڈنگرانوں پٹھے پانا تا یا تو اپنے جناب اینا ڈنگرہ دیا تارا کٹنا تے تا یہ دکان تے بیٹھا دیتا یہ فیکٹری دے اندر ملازم تے مالک تے دفتر دے اندر بیٹھا دیتا. قل هو اللہ تے ہوں دیئے نا پڑھی جا اے دیا بڑیاں برکتہ نے. اللہ انا آتینا کل کوثر دی ہوں دیئے نا اور کچھ نہ ہوں ہوئے نا. اللہم صلی علی محمد وعلا آل محمد اور پڑھی جایا کر انشاءاللہ. صرف چونکہ ساڑیاں کمیاں نے اسی رب والتے یاد نہیں کر دے. اللہ اکبر کبیرہ. اللہ فرماتے نے جاؤ قرآن دی ایک صورت جیسی صورت بنا کے پیش کرو. نہیں آ سکی ابو جال تو لے کے آج دے زمانے تک 15ویں صدی ہیں جی 15ویں صدی آج تک اس قرآن جیسا قرآن کوئی بنا نہیں سکیا. جناب فرماتے ہیں فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا. اگر پچھلے نہیں کر سکے تو بولو اگلے بھی کر سکتے. پچھلے اگر نہیں نا قرآن دا مقابلہ کیتا قرآن جیسی کوئی صورت پیش کر کے قوم دے سامنے پیش کیتی تو یاد رکھو قیامت آ جائے گی انہاں دے اگلیاں تو اگلے بھی قرآن دی ایک صورت جیسی کوئی صورت بنا سکتے. تو پھر اس واسطے رب نے فرمایا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ. اس اگ دے کولوں بچ جاؤ جس اگ نو میرا اللہ پڑکاوے گا بندے سٹ کے. اللہ دنیا دی آگے ایتھے لوگ لکڑیاں پاندے ہیں. جہنم دی آگے جویں جویں دنیا دی اگ لکڑیاں پاندے جاؤ بالن پاندے جاؤ اے اگ جڑی مچ دی جاندی ہے. جہنم دی آگے جویں جویں رب نافرمان سٹدا جائے گا جہنم دی اگ بھڑک دی جائے گی. اللہ معاف فرما دے. اللہم اجرنا من النار. اور یا پتھرہ دے نال وہ آگ تیز کیتی جائے گی یا انسانہ دے نال. اس واسطے رب نے فرمایا او عدت للکافرین جڑے رب دے منکر نے جڑے قرآن دے منکر نے جڑے میرے نبی دے منکر نے میرے نبی دی حدیث دے منکر نے اے دوزخ رب اینا منکر واسطے بنائی. تے اگلا پیغام سن لے فرمایا وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار. فرمایا جنہ من لیا کی کہ رب دا قرآن سچا ہے. جنہ من لیا چونکہ گل قرآن تو شروع ہوئی ہے نا اے دے تو پہلا رب دیا قدرتا تے اگلیاں بھی رب دیا قدرتا. جنہ من لیا رب دا قرآن سچا ہے تے جو رب دے قرآن میں چاہیا وہ بھی رب بھی سچا ہے رب دا قرآن بھی سچا ہے. جو رب نے قرآن ہی فرما دیتا وہ بھی حق اور سچ ہے. جنہ لوگوں نے یقین کر لیا کہ اے قرآن میرے سونے محمد مصطفیٰ تے نازل ہویا ہے اللہ دی توحید نو من لیا میرے مصطفیٰ دی نبوت و رسالت نو من لیا. اللہ جی ہاں پھر فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ. گالے تھے تک نہیں رہ جانی. میرے رب فرمانے نے صرف بندہ منہ آندہ کہ میں رب نو مننا نہیں گالے تھو تک نہیں. ایک بندہ آندہ میں نبی نو مننا گالے تھو تک نہیں. ایک بندہ آندہ میں قرآن نو مننا گالے تھو تک نہیں. فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ. اگلی گالے وے کہ جو قرآن وے چاہیا او دیتے عمل بھی تے کرنا ہے نا. قرآن دے اندر میرے رب دیاں بولیاں میرے رب دے کمالات نے رب دے احکامات دے پیغامات نے اینو منوی تے اے دیتے عمل بھی کر. اللہ جی جڑے قرآن دیاں من دے نے قرآن دیاں اینا گلہ تے عمل کرن والے نے پھر انہاں واسطے کیے. فرمایا میرے سونے میری طرف اینا نو جنت دیاں بشارتاں مل گئی. میری طرف اینا واسطے جنت دے پیغام نے
تے انہاں جنتاں دے وچ نہراں چلدیاں ہونگیاں۔ رب دے دوسرا مقام قرآن مجید دا اللہ فرماندے نے جنت وچ کدے سادے پانی دیاں نہراں چلدیاں ہونگیاں، لیکن او بھی پانی دنیا دا پانی نہیں، رب دیاں جنتاں دا پانی چلدا ہوئے گا، جدے اندر کوئی جراثیم دی آمیزش و ملاوٹ نہیں، خالص پانی رب دیاں جنتاں دا ملے گا۔ اور حضرات جنت دے اندر دودھ دیاں نہراں چلدیاں ہونگیاں، جنت دے اندر شہد دیاں نہراں چلدیاں ہونگیاں، جنت دے اندر شراب طہور دیاں نہراں چلدیاں ہونگیاں۔ جو بندہ جدو جتنا جو پینا چاہے اوتھے کوئی رکاوٹ نہیں، رج کے پیوے، گل تک پیوے، اوتھے میدا خراب ہون والی صورت ہی کوئی نہیں۔ میدا خراب ہونے والی کوئی جنہ تیرا دل کر دئی رج کے پی تے جنتی جنت جان گے نا، انہاں دے سامنے کیلا آ جائے گا، سبحان اللہ، کیلا آ جائے گا، سیب آ جائے گا، انار آ جائے، کھجور آ گئے، انگور آ گئے جنتاں دا۔ جدو انہاں دے سامنے آئے گا نا، اللہ اے واسطے محنت کرواندا رہے ہیں، کیلے تے دنیا تے بھی کھا دے، انار تے ساتھ دنیا تے بھی کھا دے، سیب تے ساتھ دنیا تے بھی، انگور تے ساتھ دنیا تے، اور بھی کئی پھل میں دنیا تے کھاندے رہے ہیں۔ قرآن سنیا دے کی آندے نے قالوا ھذا الذی رزقنا من قبل، اے او پھل میں وے جڑے دنیا چ اسی ویندے رہے ہیں، پیغام آئے گا رب دی طرفوں، انہاں دا چھلکا اتار، ہمت تھوڑی جی کر، اپنی زبان تے ذائقہ چکھ کے پھر دس دنیا والا پھل کیسا ہے تے رب دی جنت والا پھل کیسا۔ رب دی جنت دا پھل میوہ کھائے گا تے دنیا دے سارے ذائقے بھول جائے گا، دنیا دے سارے ذائقے متر جان گے۔ حدیث پاک چوندہ ہے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے انج بندے نو جنت دا پھیرا رب میرا مروائے گا، اجے کوئی شے کھاتی نہیں، کوئی چکھی نہیں، کوئی پیتی نہیں، رب دی جنت دین کر کے پھیرا مروائے گا، میرا اللہ چکر لگوائے گا، پھر میرا رب پوچھے گا ہون گل کر، تے اے بندہ دنیا دیا ساریاں رنگینیاں بھول جائے گا، دنیا دیا ساریاں عیاشیاں بھول جائے گا، دنیا دے سارے ذائقے تے لذتاں بھول جائے گا، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اللہ سارے نو لے جائے جی میں کٹھے ہیں جمعے وچ رب انجی لے جائے جنتاں کٹھے وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، کوئی لیٹے آتے لیٹے آئی کھائی جاوے گا، اللہ سونا نعمتاں اٹھائی جاوے گا، کوئی لیٹے آتے لیٹے آئی کھائی جاوے گا، اللہ سونا نعمتاں آئی جاوے گا، اوتے سوچاں والے چل دے اشارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، ہمیشہ رہن والی بے جوانی ہوئے گی، 33 سال دے جوان ہوتے لیکن مچھی دے لذیذ تے قرار ہون گے، لیکن مچھی دے لذیذ تے قرار ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اور ساریاں گلاں بھول جاؤ تے چھڈ دیو، کڈا سما یارو اوتے پر بہار ہوے گا، جدو جنت وچ مومناں نو اللہ دا دیدار ہوے گا، مومن تک دے اوتے سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ رب نے فرمایا میرے مومنو میرے مہمانو کھاؤ تے پیو تے ویکھو تے پھر مینوں دسیا دے، جدو کھان گے پین گے دنیا دیاں لذتاں بھول جان گے، اللہ اوتے انہاں دنیا دیاں نیک بیویاں نو انہاں نیک خاونداں دے نال جنتاں دے اونچے محل ہون گے، اور انہاں دیاں نیک اولاداں وی جیڑیاں نمازی تے رب دی توحید تے قائم رہن والیاں اولاداں تے نبی دی سنت دے مطابق زندگی گزارن والیاں اولاداں
اولاداں تے انہاں دے بچے بھی انہاں دے نال تے اللہ ہوراں بھی انہاں نو عطا فرما دے گا۔ حضرات پھر میرا اللہ اعلان فرماندا ہے وَهُمْ فِيهَا خَالِدُونَ، اور ہمیشہ ہمیشہ جنت چ رہو گے، اوتھوں تانوں کسے نے کڈنا، ہاں اتھو کڈنا نہیں، نہ بیماریاں نہ تکلیفاں نہ کھنگ نہ بخار نہ نزلہ نہ زکام نہ معدہ نہ جگر نہ دل نہ دماغ، کوئی بیماری نہیں، جیویں جیویں کھاندا جائے گا صحت مند ہوندا جائے گا، تو بڑھاپا بھی اتھے کوئی نہیں۔ حضرات توجہ کرنا، میرے رب نے اے اپنیاں قدرتاں انمول قدرتاں دا ذکر فرمایا ہے، لیکن کنہ واسطے جنہ اپنے رب دی من لئی تے رب دیاں قدرتاں کی ہو دیاں نے۔ اللہ فرماندے نے ان اللہ لا یستحی ان یضرب مثلا ما بعوضۃ، اللہ نے قرآن وچ مچھر دی مثال بیان فرمائے۔ مچھر کتنی کو بڑی مخلوق ہے، کیوں بھائی کتنی کو بڑی مخلوق ہے مچھر، تے جنہاں نو رب دیاں قدرتاں دے اعتبار تے یقین نہیں نہ ہو، پتہ کیا ماذا اراد اللہ بہذا مثلا، اے اللہ نو مچھر دے مثال دین دی لوڑ ہی کوئی نہیں۔ اللہ فرماندے نے اے میری مخلوق بھی ہے تے مچھر ورگی مخلوق میری فوج بھی ہے، بولو مچھر ورگی مخلوق میری فوج بھی ہے۔ دنیا کے اندر ویندے نہیں جے لوکاں دیاں جے یا کچھ انتظام وغیرہ نہ کر لئیے راتاں دے ٹائم دے ہوتے تے اے مچھر رات دی نیند حرام نہیں کر دیندہ، ہاں جی رات دی نیند حرام کر دیندہ۔ تو رب نے فرمایا اے تو تے اب بچے دی گل کرنا ہے نا، بچی یا بچہ ایڈا سونا یا ایڈا پیارا یا ایڈا خوبصورت کہ رب کلا نہیں دے سکتا۔ رب فرماندے نے جنہ کولو تو منگنا ہے نا، جنہ کولو تو منگنا ہے، یا پتر نہیں تھی نہیں، انہوں نے کیا مکھی بنا دے۔ کتھے آیا ہے قرآن دے اندر، اللہ اکبر، 17ویں سپارے دا آخری صفحہ کدے پھول کے ویستے پڑھیا کر۔ اللہ فرماندے نے یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب ما قدر اللہ حق قدرہ ان اللہ لقوی عزیز۔ اللہ اعلان فرماندے نے کائنات دے لوگوں، اگر ساری دنیا کٹھی ہو جائے، ساری دنیا مل جائے تے ایک مکھی بنا نہیں سکدے۔ مکھی بنانا تے دور دی گل ہے، کسے بڑے تو بڑے پیر دے کھانے دے ہوتے اگر مکھی آ کے بہ جائے تے اپنے منہ دے حساب دے نال مکھی تیرے پیر دے کھانے دے وچوں اپنا لقمہ اپنے منہ وچ پا لے۔ دنیا کائنات دے پیر جڑے آمدے نے بڑیاں کرنیاں والے تے بڑیاں پرنیاں والے تے بڑیاں طاقتاں تے قوتاں والے، میں نہیں کہندا رب دا قرآن اسے واسطے تے آکھیا لوگو بچے گا او جیڑا رب دے قرآن نو منن والا ہے، جیڑا رب دے قرآن دیاں بولیاں سن کے انہاں تے عمل کرن والا تے قرآن کہہ رہے ہیں دنیا مل کے اس مکھی دے منہ وچ گیا کھانے دا لقمہ واپس لے سکتی نہیں نہ لے سکتی۔ تے قرآن کی آندا ہے ما قدر اللہ حق قدرہ، انہاں لوگاں نے رب دی قدر نہیں پچھانی، ظالمہ تھاں تھاں دے جا کے ٹکدا پھرنا ہے، آج اوتھے میلا آج اوتھے میلا، اوس دربار تے اوس مزار تے اوتھے۔ میں اکثر اپنے خطبات جو بات کیا کرنا رب دی توحید مصطفیٰ دی سنت بیان کر دیا موت آ جائے، لیکن یاد رکھے آجے کسی بندے دی کوئی پرواہ نہیں، حق دا اعلان کرنا میری ذمہ داری ہے کہ میرے مصطفیٰ نے دنیا چ رہ کے دربار بنوائے، بولو نبی نے کوئی مائدہ لا لیتے آئے سامنے پیش کرے،
میرے نبی دی زندگی دے اندر اسلام نو سہارا دین والی کلی خاتون ہے، وہ دیاں اگر نیکیاں دے اتے میرے مصطفیٰ ساری زندگی ہو دیاں نیکیاں یاد، سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ، جب تک میرے مصطفیٰ حیات رہے نے سیدہ خدیجہ نو یاد کر کے روندے رہے نے، وہ دیاں محبتاں تے وہ دیاں وفاواں پورے مکے دے اندر، یا ایک صدیق سی یا سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ۔ میرے پیغمبر دی زندگی دے اندر سیدہ خدیجہ وفات پا گئی۔ جاؤ کوئی مولوی دنیا دا آج پیراں دیاں کرامتاں تے ولایتاں تے انہاں دے معجزے تے نہ جانے کی بیان کر کے لوکاں نو مجبور کر دیو انہاں درباراں دے، اور ساری کائنات دے پیر تے ملا تے فقیر درویش سارے میں ماں خدیجہ الکبریٰ تے جوڑیاں تو قربان کر دیا۔ ماں خدیجہ دی عظمت نو پہنچ سکنے، ماں خدیجہ دی شان نو پہنچ سکنے۔ میرے پیغمبر نے اپنی رفیقہ حیات سیدہ خدیجہ اینج کر کے تشریف لے آ رہی ہیں، اجے میرے پیغمبر دے کول نہیں پہنچیاں تے جبریل آ جاتا ہے، جبریل آ کے آندا ہے سونے ہو خدیجہ آ رہی ہے، تے آقا فرماندے نے پھر رب کہہ رہے نے خدیجہ نو میرے والوں سلام آکھے آجے، سونیا میرا بھی سلام آکھے آجے، تے خدیجہ دے کول نہ کپڑے دے جو تواڈے واسطے کھانا بھی جے اے کھانا لے کے آ رہی ہے، تے سیر تے فرمایا رب اعلان کر رہے نے خدیجہ نو میرے والوں جنتاں دیاں مبارکاں بھی دے دیا جے رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ ماں میں تیرے جوڑیاں تو قربان، سارا جگ قربان کر دیا سیدہ خدیجہ، اسلام دی محسنہ، اسلام نو اگر قائم تے دائم رکھیا تو سیدہ خدیجہ الکبریٰ۔ بیبیوں پریشان نہ ہویا کرو، اسلام دے اندر تہاڈا بھی بڑا کردار ہے، لیکن صرف اگر اسلام واسطے اور مردہ نے اپنے جڑے کردار ادا کرنے سو کرنے، صدیق و فاروق ورگے، عورتوں کا بھی اسلام دے اندر بڑا حق ہے۔ حضرات میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دی رفیقہ حیات وفات پا گئی، اے ماں فاطمہ الزہرا دی وفات پا گئی، اور میرے امام حسن دی نانی وفات پا گئی، اور کربلا دے شہید امام حسین دی نانی سیدہ خدیجہ وفات پا گئی۔ ہائے ہائے 60 سال دی زندگی ہے میرے امام حسین دی، بولو رضی اللہ تعالیٰ، بہت سارے نہیں بولتے، رضی اللہ تعالیٰ 60 سال دی زندگی دے اندر جاب امام حسین دے کولوں ایک اٹ بھی اپنی نانی دی قبر تے ثابت کر دے، یا اگلی گل کرنا محرم دے دنہ دے اندر میرے امام حسین نے ایک دابڑا مٹی دا بھی اپنی نانی دی قبر تے پایا ہوئے تو لیا ثابت کر، اپنے نانا جان محمد مصطفیٰ دی قبر مبارک تے ایک دب سال بعد جاندے ہو قبر تے مٹی پان واسطے۔ کئی سجن منو باچ مل دینے کہا ایسا بڑے ڈاڑے بول دے ہو، ڈاڑا اس واسطے بولنا لوگو رب نے دنیا چ جدو جانا مر کے قبر دے اندر تے سوار اسلام دا کرنا ہے، دس تیرا اسلام کی، اور اس اسلام دے اندر دربار نہیں مزار نہیں، اس اسلام دے اندر مسجد ہے، بولو مسجد، اور خالی مسجد، یہ بھی نہیں کہ مسجد نال کوئی دربار ہو گئے۔ حضرات توجہ فرمانا، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے محبوب دی حیات طیبہ، نبی دی زندگی دے اندر نبی دیاں بیٹیاں وفات پا گئیاں، نبی دی زندگی دے اندر نبی دے بیٹے وفات پائے، ساری دنیا جانتی ہے، 3 پتر میرے اللہ نے میرے سونے محمد پاک نو عطا فرمائے نے، اور میرے نبی نے آپ ہتھی قبر دے اندر اتارے، آنسواں دے نال میرے پیغمبر نے اپنے بیٹے قبر دے اندر اتارے، جا بول میرے پیغمبر نے اپنے پتران دی قبر کی تے پکی بنائی ہوئے۔ کئی حدیث بھی میرے کو آ کے سوال کرتے قاری صاحب کوئی 4 دیواری تے اتنے نہیں تے 4 دیواری بنا لی ایٹاں دی، قاری کون ہے تینوں اپنے کو سوال دا جواب دینا لا؟ بالکل اجازت نہیں، صرف سرانے کوئی بیٹا بٹا کوئی ایٹ رکھن دی اجازت ہے، بس ایک حضرات میرے رب نے فرمایا دنیا کائنات مل جائے
نہ کوئی مکھی بنا سکتا ہے اور نہ کوئی مکھی اگر انہاں چو کھانے چو لے جائے تو مکھی دا کھانا کوئی چھین سکتا. میں نہیں کہہ رہا, رب دا قرآن 17ویں سپارے دا آخری صفحہ اتھ پڑھ کے دیکھ دینا. اللہ اکبر. اللہ فرماندے نے ما قدر اللہ حق قدر ہی, انہاں لوگاں نے رب دی جی نے قدر نہ رب دی قدر نو پہچانے ہی نہیں, رب دا قدر نہیں جانے, رب دا مقام نہیں جانے. ان اللہ لقوی عزیز. میرا اللہ مکھی دی مثال بیان فرما دے, اور مکھیاں دے وچوں ایک مکھی ہے جدی دی ہے. اللہ فرما دے سورہ نحل 14واں سپارہ, وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا أَوِ الشَّجَرِ. اللہ فرما دے نے نیم مکھی ہے جی میرے رب جی کی آڈر ہے. اللہ فرما دے نے انہاں پہاڑاں دے اتے چلی جاؤ, انہاں درختاں دے اتے اپنے چھتے بنا لے, یا اور کوئی تینوں مکمل دینے تے لے لے. اللہ جی کی کرا فرمایا تھے چھتے بنا دے, میرے مالکہ چھتے بھی تیرے آڈر حکم دے نال بن گئے. میرے اللہ فرما دینے نہیں مکھیے ان ذرا پھیل جا مری زمین دے, جتے جتے جیڑا جیڑا پھل تینوں مل دائے, جیڑا پھل تینوں مل دائے, انہاں پھلاں دا رس چوس کے اپنے پیٹ دے اندر محفوظ کر کے لے آئے اس چھتے وچ پا دے. اللہ جی ادیا کی حکمتاں نے میرے رب نے فرمایا وشفاء لما فی الصدور. اے پھلاں دا انہاں پھلاں دا رس چوس کے ایدے وچ محفوظ کرنا تیرا کم ہے, تے ایدے وچوں شہد بنا کے بندیاں دی صحت تے انہاں دی بیماری لئی میں انہاں دا شفا بنا دیتا. رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا, کہنے لگا حضور میرے بھائی دا پیٹ بڑا خراب ہے, تو پیٹ جو بیماری ہے. آقا فرمایا جا کے شہد پلا. شہد پلایا, کہنے لگا سونے دستور لگ گئے نے, اور بیماری بن گئی. آقا فرماتے نے جا شہد اور پلا, اور جا کے پلایا, بیماری اور بن گئی. اللہ اکبر کبیرہ. آ کے پھر شکایت کی تھی سونے میرے برا تے اور بیمار ہو گیا, بیمار اور زیادہ ہو گیا. آقا فرماتے نے تیرے برا دا پیٹ غلط ہو سکتا ہے, رب دا قرآن غلط نہیں ہو سکتا. اچھا حضور پھر آقا فرمایا تیسری باری جا کے پھر شہد پلا. تیسری باری شہد پلایا, میرے مالک نے انہوں شفا عطا فرما دی تھی. میرے مالک نے ارے چھوٹیاں چھوٹیاں عام مکھی ہے, میں ویکھیا کئی باری خدا دی قسم اللہ دی قدرت ہے. اب مکھی آ کے نک تے بہ جاندی بندہ نہیں کر کے ماردا ہے, اجے ایک منٹ بھی لگنا باقی پھر اتنے آ جاندی, بندہ پھر نہیں کر کے ماردا. نال دا بندہ آتا کی ہویا, انہیں آخیا یار مکھی نے ذلیل ہی کر چھڑے. بولو انج ہوندا کہ نہیں؟ اور ایک نکی جی مکھی دے کولوں ذلیل ہوندا پھرنا, تو آپ اندازہ کر جے اس رب دیاں گلاں نہ منیاں تے پھر دوزخ وچ کیویں ذلیل ہوئے گا. اللہ اکبر. حضرات توجہ فرمانا, مچھر ہوے مکھی ہو. ایک نے آخیا میں رب ہاں, میں خدا ہاں, میریاں فوجاں, میری پولیس, میرے نوکر, میرے چادر ہے کسے بندے دی, میرے سامنے کچھ جا مار جے, کوچی کو سا لے لے. رب نے فرمایا ہاں لیندا سا, کوئی گل نہیں فکر نہ کر. نک دے پچھو اللہ نے مچھر دا صرف ایک ہی دانا ہے, ایک ہی دانا. انہیں جدوں اندروں ماری نہ کوک دی تو مولا فرماندے نے پر انہیں اے نہیں آکھیا تو, انہیں آکھیا تو ہی تو اللہ, تو ہی تو. انہیں آکھیا ڈاکٹر بلاؤ اور طبیب بلاؤ, حکیم بلاؤ. اور میرے دماغ نو کی ہو گیا ہے, میرے دماغ نو کی ہو گیا ہے. ڈاکٹرہ نے علاج کیتا پر کسے کولو شفا ہی نہیں, حکیمہ نے علاج کیتا کسے کولو شفا نہیں, طبیبہ نے علاج کیتا کسے کولو شفا نہیں. ایک بندے نے مشورہ دیتا, انہیں کہا وہ سر چ پولا تے مار کے ویکھو. اور جدو سر چ پولا ماریا نا, انہیں کہا آہو سکون ہو گیا. انہیں کہا اللہ میں تنہیں پیسے دیاں گا, میرے سر دے کھلوتا رہے ہیں. تو جدو میں آکھاں گا نا اپنی زبانی, اور جی میں فرعون دے گھر وچ فرعون نے کیا سی نا میں مار چھڑنا ہے,
تو رب نے فرمایا میری قدرت ہے، مینوں بھی رب کنے کہنا تیرے پیسیاں تے تیرے گھر وچ میں موسیٰ نہ پالیا تے اینوں رب آندے، اے اللہ دیا قدرتاں نے۔ اے خدا اپنے آپ نو رب آندا سی میں رب ہاں، میرے تو بڑا کون ہو سکتا ہے، کسے دی کی جرت؟ اللہ نے فرمایا تیرے نوکراں کولوں تینوں جتیاں نہ مرواਈਆਂ تے میرے بھی رب نے کنے کہنا اینے مچھر۔ اللہ فرماندے نے ان اللہ لا یستحی ان یضرب مثلا ما بعوضۃ، لوگ آندے نے اللہ نو کی لوڑ پے گئی نکیاں نکیاں مکھیاں تے مچھراں دیاں گلاں پیا کردا۔ اللہ اکبر کبیرہ، مینوں گل یاد آ گئی، اللہ اکبر۔ قرآن دے اندر ایک سورت ہے جدا نام ہے نمل، تے اینو جے پنجابی جو پوچھو کیڑی، بولو کیڑی، چیوٹی۔ نبی سلیمان اپنا پورا لشکر لے کے جا رہے، پورا لشکر لے کے جا رہے، بہت بڑا لشکر۔ آگے ایک کیڑی بول پئی، کیڑی آندھی یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ اللہ دی مخلوق ہے تے اللہ دی قدرتاں نے۔ حضرات توجہ فرمان دے جا رہا ہوں، اے کیڑی اپنیاں کیڑیاں نو اعلان پہ کر دیے نی کیڑیوں اپنیاں روڈاں تے کھڈاں چ وڑ جاؤ، داخل ہو جاؤ۔ نبی سلیمان اپنا لشکر لے کے پہ آؤندا ہے، ایسا نہ ہوئے کہ نبی دیا پیراں دے تھلے آ گئے، نبی دے لشکر دے پیراں دے تھلے آ گئے تسی روندیاں مڈیاں جاؤ، ننیاں ننیاں اینا کیڑیاں دی جان نکل جائے تے نبی سلیمان نو پتہ ہی نہ چلے۔ اویا کیڑی نے دس دیتا دنیا کائنات دے لوگوں، عالم الغیب نبی نے گندا نبی دا خدا ہوندا ہے، ولی نے گندا ولی دا خدا ہوندا ہے، نبی دے نبی ولی نو پیدا کرن والا رب عالم الغیب نی کیڑیوں نبی نو پتہ نہیں جے چلنا، اپنی روڈاں دے اندر داخل ہو جاؤ۔ اس آیت دے بعد امام ابن کثیر رحمت اللہ علیہ اپنی تفسیر اندر ایک اور ایک کیڑی دا واقعہ پیش کر دے رہے۔ حضرت سلیمان پیغمبر نو اونا دی امت دے لوگاں نے کیا مینی پیا پیندا، ہر شے سک سڑ گئی ہے۔ نبی سلیمان فرماندے نے تیاریاں کرو، باہر کھلے میدان جا کے رب کے سجدے پینے تے اپنے ہاتھ چک کے رب کو لو منگیے اللہ سانو رحمت دا می پا دے، اللہ رحمت دے قطرے عطا فرما۔ نبی سلیمان نکلے نے انج اپنا لشکر ساتھی نال لے کے، اپنے جماعتی ساتھی نال لے کے نکل دے نے تے اگے کے کیڑی ہے تے الٹی ہوئی تے دوویں انج پیر چکے نے، یعنی سوچ لے انہیں اپنے ننے ننے قدم ہاتھ نما آسمان دی طرف اٹھا کے کیا دیئے اللہم انی خلق من خلق کا، اے میرے اللہ جویں آ تیریاں وڈیاں وڈیاں مخلوقاں نے ایویں میں بھی تیری مخلوق اللہ، جویں انہاں نو رحمت دے قطریاں دی لوڑ ہے ایویں انہاں کیڑیاں نو بھی رحمت دے قطریاں دی لوڑ ہے، تیری رحمت دی لوڑ ہے۔ اللہ اپنی رحمت دی بارش نازل فرما دے تے میرے اللہ دیاں قدرتاں نے جڑی بندے دے وجود تے کیڑی ٹر دی ہوئے تے بعض دفعہ پتہ نہیں چلدا، اے دا کھڑکا تے کھڑاک نہیں ہوندا، اے دیاں بولیاں میرے رب نے چکیاں نبی سلیمان دے کن وچ پا دتیاں۔ قدرت میرے اللہ دی معجزہ نبی سلیمان دا، بولو قدرت اللہ دی معجزہ نبی سلیمان دا۔ کیڑی دی کانے چ آواز پہ گئی، حضرت سلیمان فرماندے نے اپنے نمازیاں نو اپنے ساتھیوں نو آ جاؤ واپس چلی، کہنے لگے جی نہ دعا منگی نہ کوئی سجدہ کیتا نہ کوئی التجا کوئی گل۔ حضرت سلیمان پیغمبر فرماندے نے اور کیڑی دعا کی تھی اللہ پاک نے کیڑی دی دعا سن لے، دیکھو ہونے بارش آ جاندی ہے۔ پھر لمحہ نہیں گزریا بارش پہ گئی، نبی سلیمان تے نبی سلیمان دے ساتھی بھیج گئے۔ مولا فرماندے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہیں کیتی سلیمان اگے، آپ پڑھ ویخ دے رکھ قرآن کے کو لا الہ الا اللہ
انہاں جانوراں نے دسیا کہ منگنا کدے کولوں، قدرتاں کدیاں نے، بولو کدیاں قدرتاں، اے میرے اللہ دیاں قدرتاں نے۔ تے اس واسطے کئی بندے اے چیزاں ویکھ کے تے اپنے آپ نو گمراہ کر لیندے نے، رب تو دور ہو جاندے نے۔ جڑے ایمان والے نے نا وہ یہ گل کہندے نے کہ رب نے جو بنایا ہے حق تے سچ بنایا ہے، اور اللہ سبحانہ و تعالیٰ فرماندے نے میرے تو دور کون نے، وما یضل بہ الا الفاسقین، میرے تو دور رہن والے میرے نافرمان نے، میرے باغی نے، میرے تو دور رہن والے گناہگار لوگ نے۔ اللہ دی توحید دے اتے قائم رہیے، سونے مصطفیٰ دیاں سنتاں تے انہاں دے عقیدے دے اتے قائم رہیے۔ رب دے قرآن دیاں بولیاں اپنے گھر دے اندر سونے ذرا کھولیا کر، ذرا پڑھیا کر، ذرا سوچیا کر، ذرا سمجھیا کر۔ کلام خدا قرآن تو بڑی کتاب اس دنیا دے اندر کوئی نہیں، برکتاں بھی اے دے وچ نے، رحمتاں بھی اے دے وچ نے، سارا کچھ میرے مالک نے اے دے وچ رکھ دیتا ہے۔ دنیا جہان دا علم بھی اے دے اندر ہے، اینو پڑھو، انشاءاللہ رب دنیا بھی سوار دے گا، اللہ جنتاں دا مہمان بھی بنا دے گا۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔